میں کسنے تیرا ضربہ نال میرے کسن دے بعد علی دیاں دھیاں دیاں خیمیاں نو آگ لگنی ہے شمر تیری پھپھی دی چادر نیزے نال لاونی ہے ماوا نال قید ہو کے کدی اس بازار صدقہ صدقہ حسین دن اے جہاد اکبر بڑے حوصلے نال ماتمیت کنٹرول رکھیا ہے میں ایک وین کرنا ہے بس سزادار ہوں شبیر اپنے گھوڑے دے قریب آ گئے میں بالکل تہاڈی حالت ویکھ رہا میں اس وجہ تو تفصیل وچ نہیں گیا گھوڑے دے قریب آئے ایک باری سجے ڈٹھے پھر کھبے ڈٹھے پھر زین تے متھا رکھیا دے اللہ انشاءاللہ کوئی غریب نہ ہوئے بی بی آدھی کیوں سڑائے غریب سیدہ دے عالیہ اگا جڈا گھوڑے دے قریب آوا غازی میری رکاب نپدا اور پنڈ مکہ والیوں غازی دا نا آئے فضل دی ماں دے ہاتھ رکاب چائے آلے آواز آئیے مولا چڑھیا میں چڑھاون آ گئی سیدہ دا کہن ڈسے اے جڑی رات گزری ہے عباس اپنا گھوڑا میرے خیمے منگایا ساری رات عباس میں دسدا رہے جو سوارا نو سوار کیویں کریندے اس لے منہ مدینے والے پاسے کر کے ہاتھ کمر تے رکھ کے تے اکو وین منہ چوں نکلے حسین آدے ہائے او میرا ویر عباس عباس دی لاش تڑپیے شبیر گھوڑے دی زین تے سوار علی دیاں نوہاں تے دھیاں ماتم شروع کیتا شبیر دا گھوڑا ٹریا ہے بزرگاں دن گھوڑا نہیں ٹریا علی دیاں دھیاں دے جنازے ودے ٹر دیا ہے شبیر حملہ کیتا ہے فوجہ نسیان حسین آدھے کھڑ کے لڑو میرا اکبر مارے ہے میں نہیں بولیا او میرا غازی لایا ہے میں نہیں بولیا میرے قاسم دی لاش تے گھوڑے بھجائیں دے رہے ہو میں نہیں بولیا ہن کھڑ کے لڑو سونا ودا لڑدا ہا جا شبیر دی کنڈ تے کا ہاتھ آیا حسین ارادہ کیتا میں مڑ کے ویکھاں آواز آئی مڑ کے نہ ویکھ تیرے بدن تیر نے میں تیری دکھے پاسے علی ماں زہرا آ گئی سیدہ دے اماں ہن ترازی نے فرمایا نہیں حسین ہن تھوڑی شجاعت وکھائی بابے علی علی میں تا تین صبر دیاں اتنا پڑھ پڑھ کے پا لیا تلوار نو نیام اچ پا ماد آکھا من کے شبیر تلوار نیام اچ پائی چاواں پاسو فوجاں ترٹیاں 17ویں یا 16ویں قدم تے ذوالجناح دی زین تو حسین جھڑ پیا کربلا دی زمین تے بیٹھے اتنے زخم آئے سجے دی ہوا کھبے پہ گزر دیئے کھبے دی ہوا سجے اے وین آئی جس وین واسطے میں اتنا پڑ گیا سکینہ دا تسا بابا اور حسین نو کسے تیر ماریا اسی انجے نہیں دھیاں تے بھیڑن مٹیاں تے بہا کے پیرون دے کسے پتھر ماریا اس تو وڈا جملہ میں کہ آکھاں جنوں کچھ نہیں لبدا اس گرم رے چاہ کے شبیر دے زخمت اے سکینہ دے تسے بابے آسمان دے پاسے ڈٹھا میرے اللہ ہون ترازی ہیں آواز ہے حسین بس کر نبی من گئے ولی من گئے جیڑے بھیڑا دے بھراؤ ہائے کرے آئے سیدہ دے میرے اللہ کوئی اور امتحان نہیں تڑسا رو زینب جنگا بھیڑا لے کے جنگلہ چرولن نہیں ہوندہ آواز ہے نہیں حسین بس کر ایتھے پھر صاحب مقتلک جملہ لکھیا وہ سکے تیرا حسین صابر ہے ابلیس آکھیا میں نہیں مندہ اللہ کہا تو میرے حسین نو پہچانے ہی نہیں آدھے اگر تیرا حسین صابر ہے پھر سارے دن دا بھراوان تے پتران دیا لاشاں چاہ چاہ کے تھک پیا ایک بار یہ سورج دی ساری گرمی شبیر دے بدن تے پا آئے میں بھیڑا دے پردے قربان کرا میں وین کرا لگا پھر میں مننا جو حسین صابر ہے 70 درجے ہوندے وسیم بھائی سورج دی گرمی دے ایک درجہ ہی مکمل نہیں کھولیا سی برداشت نہیں کر سکتے وہ جڑا بھراواں تے پتران دی موت دا مکیا سورج دی گرمی ودھی ہے مچھلیاں دریائے تڑپیاں ہیں سورج دی گرمی ہور ودھی ہے کربلا دی ریت آگ بن گئی سورج دی گرمی ہور ودھی ہے ذوالجناح دے مولا ڈاڈی گرمی ہے سیدہ دے ٹبے کربلا چھوڑ امتحان تیرا نہیں امتحان حسین دے چند قدم ٹرے تو پچھے ہٹے حسین دن ہن کیا بنے آدھے میں خیمے والے پاسے ٹریاں تیری بہن زینب سر تے قرآن رکھ کے باہر آ گئی ہے آدھے مولا میں معافی منگدا حسین دن میں تیری غلطی نال نہیں لتھا میں اکبر دی موت کھا گئی ہے بس 5 یا 7 منٹ میں تیرے تو لین معافی مانگ کے ہن جتنا دل چاہے ماتم کرے آئے 10 دن ہو گئے تسی بطول دیاں دھیاں دا ماتم پہ کر دے ہو ماما بھیڑا نو نصیب ہو عزاداروں سورج دی گرمی ودھی بزرگا دین سورج سوا نیزے تے آیا حسین آستین دے بٹن کھولے سورج دی آنکھیں چک پائیے سیدہ دے تو بے شک لہیا کون میرے حاضر شبیر دادا میں اور تیری 70 آنکھیں بھاویں لاکھ ہووے اکبر دے سیکتا ہون کر سرد ماتم حال گئی کربلا سورج دی آنکھیں چک پا کے سیدہ دے اکبر جیا پتا مرائی بیٹھا
وچ ہور ورا حسین رو کے پیا دے کیویں ٹرسی سوڑیاں گلیاں وچوں مینوں کھا گیا بھے مرحبا مرحبا سر تے ماتم دا ہاتھ رکھیا ہے اچھا وین کے شبیر آدھے اکبر جیا پتر مرائی بیٹھا او میرے دل وچ ہور ورا او کیویں ٹرسی سوڑیاں اج دا محرم ہے تین شرم آوے میں تیرے تو پہلے آپ ماتم کر لینا زلجنا پاسا لائے آدھے مولا میری زین تے چاڑا سیدہ دے زین دا جو آدھے کین گھن ویسے آدھے مدینہ محمد دے روزے تے لے وینا یا نجف بابی علی کو لے وینا سیدہ دے زلجنا نہ مدینہ وینا نہ نجف وینا ویندا کنے حسین آدھے گھن وانجا اکبر دی آئیو لاش ہوتے او جیندی او ہونما ساردہ ماتا حوصلہ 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 میرے بھراما حوصلہ شبیر وین کر کے پیادہ گھن وانجا اکبر آئیو لاش ہوتے او جیندی او ہونما صلاح یا حسین او جنو سال 18 بر کے آویچو او میری بین پھلے جی آوینا کھا رو کے زارا دا پترہ دا گھن وانجا کبر دی آئیو لاشی ہوتے او جیندی ہون مسئلہ او جنو سال 18 بر کے آویچو او میری بین پھلے بس ہو گئی میرے حصے دی حاضری ہے شبیر نو دھی ملن آئیے ایک جملہ میں پڑھ دا جدہ پیو نو ملن پہ ویندی ہاں ایک عربی سوار قریب تو گزرے ہے آدھیے یا شیخ حل رہتا ابھی اور کدائی میرا بابا ڈٹھا ہوئی آدھے کہندی دھیے بی بی آدھیے اکھے سے تا کچھ نہیں آدھے کچھ نہ یادا بی بی آدھیے میں حسین دی دھیا اے حرامی گھوڑے تو لت ہے اے سجا ہاتھ چایا ہے معصومہ تڑپ گئی ہے آدھی یہ مار تلی ہے ہون تڑسیا میرا بڑا حوصلہ میں بڑی مشکل نال اس وین تے آیا میں تیری حالت ویدہ پیا ساری رات دا پرسالی اکبر دا ماتمی پیا کر دے شبیر کول دھی آئیے دھی پیو نو ملیے کئی قاتل آئین مگر ہٹ گئے آخری شمر تے اللہ دی لعنت ہوئے یادے دھی نو کیوں بلائیے سیدہ دے ایو جیا موقع تے بلائیاں نہیں وینیاں دھیاں یا پیا یادے تو ٹورنا یا میں ٹورا سیدہ دے اممہ فضا سکینہ نو لے جا فضا سکینہ نو چاہے 4 قدمہ تے دھی گئی ہے شبیر سر سجدے چ رکھے شمر حسین دیا ظلف پہلا تانا مار کے آدھے کہ تھے عباس غازی دا نام آیا ہے تے بزرگا دے آئے جڑا شمر نے آکھیا او ساڑھ غازی نو آئے سجن حسین نو یا او تھلے خنجر دے کروٹ شاہ بدلی ہوا او کیتا مو پاسے او پن مکو آلیا 7 بھرا کٹھے پہ آئے غازی دو ویک کے آدھے میرے وال چھڑا او میرے وال چھڑا او میرے وال چھڑا اگلا وین پیا کردہ میں ماتمیاں دی حالت پیا ویدہ اس وین دے بہاد وسیم بھائی شبیہ زلجنا مگالے سو دھی پیو دے قاتل نو ہاتھ بدین آدھی یہ مار نہیں ہے کلہ رہ گیا ہے شمر حسین دی دھی دے ہاتھ چاہے ہے غازی دی لاش تے آئی ہے آدھی یہ بول نہ بول پیا سہیاں کڈ قتل کریں دے او میرے پیو نو شمار او ہر
ضرب تے تیڑا نا چیندے وہ ہر ضرب تے تیڑا دی دوڑیے قاتل دے خنجر چاہت پا کے آدھیے ہاتھ کاٹ میرے پیو دیا ظلفا چو نہ کار ظالم ظلہ یا حسین اینو موت اکبر دیا کھا گئی ہے وہ اور نہ دے تکلیف اور ماتمیہ ویو ذوالجناح شبیر آدھا گھن وانجا اکبر آئیو لاش اتے اور جیندی ہون مسئلہ دی آئے اور جنو سال 18 برکیاں وچوا اور میری بہن پلے ماتمی سارتے ہاتھ رکھے آئے شمر پیو نو مارے آئے تدھی چاچے نو آدھیے پیا سائیاں کاڑ قتل کریں دے اور میرے پیو نو شمار کم بی بی آدھیے ہار ضرب تے تڑ ماتم حسین پیا سائیاں کاڑ قتل کریں دے اور میرے پیو نو شما اچھا سارتے ماتم دا ہاتھ رکھو ہے دو جگتے سردہ حسین مسافر دی ہے سارتے ماتم دا ہاتھ رکھے آئے او کہ وے امت نے عزت وساری حسین کہ وے امت نے عزت او پڑ مکوالیا دنیا دا دستور مرے کوئی بے وطن گنڈ لوگ کفن ساردہ ماتا او نہ کفن نہ دفن کٹھا زہارد وچ مارو بانے کہ وے امت پوشا کی ہوتا ماتم حسین